لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بلا کے جو شہید کروائے برباد ہے بلا کے جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد تھا حسین زندہ باد ہے بلا کے جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد تھا حسین زندہ باد ہے اور دشمن حسین ابلیس کی اولاد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے دشمن حسین ابلیس کی اولاد ہے حسین زندہ باد تھا حسین زندہ باد ہے وہ خون ہے رسول کا وہ خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا وہ خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا نہیں کوئی جواب علی کے گلستان کے پھول کا گلستان کے پھول کا
دشمن رسول کو حسین سے اناد ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے، بلا کے جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے۔ حسین وہ جوان ہے، حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے، حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے، صدیق عمر کا لاڈلا، صدیق عمر کا لاڈلا زمانے بھر کی جان ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے، بلا کے جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے۔ حسین سچ کی گفتگو، حسین حق کی جستجو، حسین سچ کی گفتگو، حسین سچ کی گفتگو، حسین سچ کی گفتگو، حسین حق کی جستجو، حسین تیرا تذکرہ نگر نگر ہے 400، پیار آپ کا میری ایمانی جائیداد ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے، بلا کے جو شہید کروائے برباد ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے، حسین نور عین ہے، حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے، حسین نور عین ہے، حسین ہمارے دل کا چین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین پر میں کیا لکھوں، حسین تو حسین ہے، حسینی ہو حسینیت سے دل میرا آباد ہے، حسینی ہو حسینیت سے دل میرا آباد ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے، حسین زندہ باد تھا، حسین زندہ باد ہے۔ حمد و ثنا دے تمام مبارک کلمات اس اللہ وحدہ لا شریک دی اکیلی ذات اعلیٰ و بالا واسطے جو ساری کائنات دا خالق و مالک ہے، رازق ہے، مشکل کشا، حاجت روا، بگڑیاں بناؤن والا ہے۔ درود و سلام پیغمبر کائنات، امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اعلیٰ و بالا واسطے بخشش و مغفرت دیاں دعاواں صحابہ کرام واسطے، تابعین واسطے، تبع تابعین واسطے۔ بھائی عبداللہ تسی تھوڑے جے ادھر نو ہو چلو ننگے بخشش و مغفرت دیاں دعاواں صحابہ کرام واسطے، تابعین واسطے، تبع تابعین واسطے، اور خصوص بالخصوص دعا کرو ازواج رسول، اصحاب رسول، اہل بیت عظام جتنے بھی اس دنیا فانی تو چلے گئے، جتھے جتھے لیٹے نے، اللہ میرے نبی دی ازواج دیاں قبراں تے کروڑاں رحمتاں دا نزول فرمائے۔ میرا اللہ اصحاب محمد اور آل محمد صلی اللہ علیہ وسلم جتھے جتھے لیٹے نے، اللہ کروٹ کروٹ انہاں دے اتے اپنیاں رحمتاں دا نزول فرمائے۔ حضرات محترم،
اللہ رب العالمین دا شکر جے، رب دی رحمت فضل اور کرم جے کہ اللہ رب العالمین نے سانو اینی کہ سمجھ اور توفیق عطا فرمائی ہے کہ اسی جنت جان والے اور جنت دیاں سرداراں دے نال عقیدت و محبت رکھن والے حضرات محترم گھر دے اندر ایک پیو وے تے ایک وڈا بھرا وے پیو بڑھا ہو جائے تے وڈا بھرا جوان ہو جائے کماؤن لگ پوے تے دوے رشتہ داراں نوں بھیناں بھراواں نوں چاہیدا ہے کہ پیو دا رتبہ پیو دا ہی رہنا ہے، باپ نے باپ ہی رہنا ہے، باپ نے پاویں باپ بڑھا ہو جائے ایک آنا بھی نہ کمائے پیو پیو ہی رہندا ہے تے پتر پتر ہی رہندا ہے۔ ایک کتھوں دی سائیکی ہے کہ پیو بڑھا ہو جائے او دی عزت گھٹا دیو، پتر جوان ہوئے کماؤن لگ پوے تے او دی عزت ودا دیو۔ عزتاں مالو دولت شہرت دے نال نہیں لب دیاں، عزتاں رب جنوں دیوے انہاں نوں کوئی گھٹا سکدا۔ حضرات جی وقار ایک گل کرن دا مقصد ہے یار کہ ازواج محمد اور اصحاب محمد علیہ السلام دا ادب کرنا احترام کرنا ضروری ہے۔ بندہ اولاد دی آڑ لے کے ماواں تے تانو تشنیع کرے او ایمان والا بھی نہیں تے او انسان بھی نہیں۔ انسان ہوئے کہ جیڑا پہلو ماں نوں منے، انہوں منے اللہ سانو ازواج محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دل و جانو احترام کرنے دی اللہ توفیق عطا فرمائے۔ اور حضرات جی وقار میرے نبی دی ازواج جس طرح پہلے جمعے چ بھی میں دس چکے ہاں کہ نبی دیاں بیویاں ساڈیاں بیویاں ورگیاں ساڈی کروڑ عرب بیوی بھی ہوئے تے خدا دی قسم نبی دی ازواج دے قدمہ تو نہیں بلکہ نبی دیاں بیویاں دیاں قدمہ دے اندر جڑی جتی ہے اونا جتیاں نو جڑی مٹی لگ جائے او مٹی بھی ساڈیاں بیویاں تو آلہ ہے۔ اے عقیدہ ہونا چاہیے ہر مسلمان دا۔ اہل بیت نو منو اصحاب رسول نو نہ منو، اے بھی زیادتی ہے۔ اہل بیت نو منو ازواج محمد الرسول اللہ، مل کے کہہ دیو صلی اللہ علیہ وسلم نو نہ منو، اے بھی اسلام نہیں نہ دین اس بات دی اجازت دیندا ہے۔ دین اجازت صرف اس گل دی دیندا ہے کہ منو او جیڑا رب تے رب دے رسول نے حکم دیتا ہے، جیڑا اللہ تے اللہ دے رسول دی نافرمانی کرنے والا ہے۔ ایک بات دل دیاں تختیاں تے لکھ لو، بندہ ساری عمر میں دعوے نال کہن لگا جی امی عائشہ کردہ رہے، نبی دیاں دویاں بیبیاں نو نہ منے او بھی ایمان والا نہیں۔ ساری عمر بندہ ابو بکر عمر عثمان کردہ رہے، نبی دیاں یاراں نو مندہ رہے، علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ مانو نہ منے، اہل بیت نو نہ منے، پھر بھی بندہ ایمان والا اوے جیڑا پہلو ماواں نو منے، پھر اصحاب محمد نو منے، پھر اولاد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو۔ اینی جی گالے ساڈا کسے تے اعتراض نہیں، اسی گل کردے ہیں رب دے قرآن دی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی۔ امام زہبی رحمت اللہ تعالی علیہ آپ نے ایک واقعہ نقل کیتا ہے کہ ایک وری پہلو میں دلیل دیاں کہ ازواج محمد بھی آل محمد نال پیار کر دیاں نے۔ او نانی کیڑی نانی جڑی اپنے دوتیاں نال پیار نہیں کر دی؟ یقین کرو نانیاں دوتیاں نال پوتے جننے بھی کول ہونا جی تے دھی آ جائے نا او پوتیاں نو بھول جاندیاں نے تے دوتیاں نال پیار کر دیاں نے۔ تے میرے نبی دی ازواج دا تے پیار ہی بڑا انوکھا سی۔ آؤ ذرا غور کرنا پہلی حدیث، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے
تے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے شہزادے حسنین کریمین طیبین طاہرین عابدین زاہدین حسن بھی موجود نے تے حسین رضی اللہ تعالی عنہما بھی موجود نے تے قریب میرے نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ سیدہ عائشہ صدیقہ بیٹھی ہیں۔ آؤ ذرا ویکھنا نانی دا دوتیاں نال پیار کنا ہے، ہاں جی آؤ مسلمانوں ذرا غور کرنا اللہ دا قرآن۔ اللہ رب العالمین نے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ دا قرآن۔ آؤ ذرا میرے پیغمبر کائنات آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جڑے میرے حسنین کریمین نے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی انہاں نال پیار کرن والا، جڑا بندہ انہاں نال پیار کرے گا او دے نال اللہ پیار کرے گا۔ دوسری حدیث کے اندر میرے پیغمبر کائنات آمینہ دلال نے فرمایا جدوں جناب والا میرے نبی نے آخری زندگی دا حجۃ الوداع دے موقع تے خطبہ دیتا ہے نا، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا گل کنا دیاں کھڑکیاں کھول کے سن لو۔ جناب والا کی فرمایا کہ میں تواڈے درمیان دو چیزاں چھڈ کے جا رہے ہیں۔ پہلی چیز رب دا قرآن ہے، جن نے کامیاب ہونا ہے، جن نے جنت دے اندر جانا ہے، جڑا جنت دے اندر جانا چاہندا ہے رب دے قرآن تے عمل کر لو، جڑا رب دے قرآن تے عمل کرے گا کامیاب ہو جائے گا۔ اللہ دے نبی نے دوسری چیز بڑی وضاحت دے نال بیان فرمائیے۔ آؤ ذرا سیاستاں نوں اٹھا کے دیکھو، آؤ مسلمانوں جڑا میرے نبی دیاں گلاں تے عمل کرن والا نہیں، اگر وہ جناب والا اپنے نال لیبل لا لوے میں اہل حدیث ہاں، وہ ایمان والا نہیں ہو سکدا۔ اپنے نام دے نال جناب اہل سنت دا لیبل لا لوے، اپنے نام دے نال وہابی دا لیبل لا لوے، اپنے نام دے نال دیوبندی دا لیبل لا لوے، اپنے نام دے نال بریلوی لکھا دے وے، اپنے نام دے نال جناب مومن شیعہ لکھا لوے، اونی دیر ایمان والا نہیں جنی دیر آمینہ دے لال دیاں منن والا نہیں۔ میرے نبی علیہ السلام نے فرمایا اگر کامیاب ہونا چاہتے ہو رب دے قرآن تے عمل کر لو۔ اللہ دے نبی نے ایک اور چیز بھی دسی ہے، اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اے میرے امتیو، اے سدھو پورے دے اندر رہن والے ہو، فیصلہ آباد دے اندر رہن والے ہو، لاہور دے اندر رہن والے ہو، کراچی دے اندر رہن والے ہو، پاکستان دے اندر رہن والے ہو، پوری دنیا دے ہو مسلمانوں، جدوں تو میرے نبی علیہ السلام نے ایمان والیاں دا مندر چلے آئے، قیامت دے آخری بندے تک میرے نبی نے فرمایا ایک رب دا قرآن میں چھڑ کے جا رہے ہیں، جڑا قرآن تے عمل کرے گا گمراہ نہیں ہوئے گا۔ دوجا میری اطرت دے نال پیار کرے آجے، میری آل دے نال پیار کرے آجے، میری اولاد دے نال پیار کرے آجے، میری آل دے اولاد انجیے نا کہ جویں جناب نوح علیہ السلام دے زمانے دے اندر پانی دا عذاب آیا، اللہ رب العالمین نے فرمایا جیڑا بندہ نوح علیہ السلام دی کشتی دے اندر بہ جائے گا وہ بندہ کامیاب ہے، جیڑا نہیں بہ گا غرق ہو جائے گا۔ پاویں نوح علیہ السلام دا بیٹا ہوے غرق ہو جائے گا، پاویں نوح علیہ السلام دی بیوی ہوے غرق ہو جائے گی۔ آؤ ایمان والےو ذرا غور کرنا۔ اسی طرح میں تینوں مثال دے کے سمجھانا چاہنا وا، اج جناب کوئی کہے میں اہل حدیث ہاں، میں اہل بیت نو نہیں مندا، اج کوئی کہے میں دیوبندی ہاں، میں اہل بیت نو نہیں مندا، میں وہابی ہاں جناب میں اہل بیت نو نہیں مندا۔ جویں جناب نوح علیہ السلام دے امتی غرق ہو گئے، پتر غرق ہو گیا، جڑا اہل بیت نو منن والا نہیں او وی کدی کامیاب ہو سکدا، کدی کامیاب نہیں ہو سکتا۔ کامیاب ہوئے جڑا رب دے قرآن نو بھی مننے، نبی دی آل نو بھی مننے، نبی دی ازواج نو بھی مننے، نبی دے اصحاب نو بھی مننے، نبی دی اولاد نو بھی مننے۔ آدھرا میں تینوں نبی دے بیڑے دے اندر لے چلا۔ آؤ مسلمانوں امام زاہبی رحمت اللہ کی تعالی علیہ آپ نے سیدہ طیبہ
تاخرہ زاخرہ۔ عائشہ صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ایک واقعہ بڑا پیارا نقل کیتا ہے نا۔ آج لوگ اعتراض کر دینے کہ نبی دی ازواج نبی دی آل تے اولاد نال پیار نہیں کر دیا، اج دیاں نانیاں اونا پیار دوتیاں نال نہیں کر دیا جنہ پیار سیدہ کائنات اپنے شہزادیاں نال اپنے نواسیاں دے نال کرن والیاں نے۔ ایک دن میرے پیغمبر دے شہزادے میرے نبی علیہ السلام دے شہزادے حسن و حسین نانے دے قریب آ گئے۔ نانا جناب اپنے دوتیاں نال لاڑیاں پیا کر دے، لاڑیاں کرن والا کائنات دا سردار تے جنہ دے نال لاڑیاں کیتیاں جا رہی نے او جنت دے سردار، او جنت دے سردار نے۔ ادھر جناب والا امام حسن اپنے نانے دے قریب کھڑے نے۔ اللہ دے نبی علیہ السلام نے دوواں دا آپس دے اندر مقابلہ کروایا۔ میں قربان جاواں میرے امام الانبیاء نے جدوں مقابلہ کروایا، اللہ دے نبی علیہ السلام دے حسن قریب نے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا خذ یا حسن، خذ یا حسن۔ اللہ دے نبی نے فرمایا اے حسن، جناب عربی دی زبان دے اندر دا پنجابی چ ترجمہ کی بندا ہے کہ حسن حسین نو پکڑ لے، حسن حسین نو پکڑ لے، حسن حسین نو ڈال لے۔ ادھروں میرے نبی علیہ السلام دی بیوی کھڑی ہے، سیدہ کائنات قریب کھڑیاں نے۔ سیدہ دا کلیجہ پھڑیا، امی جی عائشہ صدیقہ اپنے خامد نو کہن لگیاں یا رسول اللہ اے کیڑیاں گلاں پہ کر دے ہو، تسی حسن نو دلاسا دے رہے ہو، حسن نو کہہ رہے ہو حسین نو پکڑ لے، حسن نو کہہ رہے ہو حسین نو ڈالے، تے حسین نو کیوں دلاسا نہیں جے دین دے؟ کہن والی تیری تے میری اماں جان سیدہ عائشہ صدیقہ کائنات نے۔ میرے نبی علیہ السلام دے چہرے تے مسکراہٹ آ گئی۔ ادھروں جناب حسن دے پیچھے امام الانبیاء کھلو گئے نے، حسین دے پیچھے صدیقہ کائنات کھلو گئیاں نے، تے صدیقہ کائنات کہندیاں نے او حسین میں تیرے نالا، تیرا نانا حسن دے نالے، حسین میں تیرے نالا۔ تے صدیقہ کائنات آ کے کہن لگیاں نے خذ یا حسین، خذ یا حسین، او حسین تو حسن نو پکڑ لے، حسین حسن نو ڈال لے۔ میرے نبی دے چہرے تے مسکراہٹ آ گئیاں۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا او میری بیوی عائشہ، او سیدہ عائشہ گھبرانا، میں حسن نو کہہ رہا ہاں خذ یا حسن۔ تے حسین دی کن دے پیچھے آسمانہ تو جبریل آ کے کھلو گئے نے، تے جبریل حسین نو کہہ رہے نے حسین حسن نو ڈال۔ اللہ دی قسم او جوڑیاں کڑیاں بے مثلوں تے بھی مثال لے جنہاں نو کھڑاؤن واسطے آسمانہ تو فرشتے آ جاندے۔ اے کون حسین نا؟ اے او حسین جنہوں کربلا دی اے جناب تقدیرے دیوتے مسلمانہ، اے مسلمانہ نے آپ ہی بلا کے مسلمانہ نے آپ ہی جناب ذبح کر دیتا ہے نا۔ آؤ ذرا میں تو انہوں کربلا دے میدان دے اندر لے چلنا۔ آؤ مسلمانوں اے جناب والا 60 ہجری دن جڑا واقعہ پیش آیا ہے، اے جناب جتھوں میں پچھلے جمعے چھڑیا سی کہ میرے امام کائنات جناب 10 محرم الحرام دا ادھرو جناب سورج طلوع ہو جائے نا، اے جناب کتے میرے نبی علیہ السلام دے شہزادے اے قربان پیون دے کتے علی دیال قربان پیون دیئے، کتے حسن دی اولاد قربان پیون دیئے، کتے مسلم بن عقیل دے شہزادے قربان پیون دے نے۔ ادھروں جناب والا اچانک میرے امام کائنات دے شہزادے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آؤ مسلمانوں ذرا غور کر دے جانا، ایک کربلا دی زمین دے اتے لیٹن والا او میرا حسین نا، جڑا کتے پیغمبر کائنات دی گودی دے اندر لیٹیا کردہ سی، اے پھلاں دیاں سیجاں دے اتے کھیڑیا کردہ سی۔ آج جدوں جناب والا میدان کربلا آیا ہے، اس میں
میدان دے اندر میرے نبی دی آل تے اولاد نو بے رحمی دے نال پیاسیاں شہید کر دیتا گیا۔ اچانک مسلمانوں جدو 10 محرم الحرام دا ادھر جناب سورج چڑھے آئے نا کتے میرے نبی علیہ السلام دی آل قربان پیوں دیئے۔ اچانک خیمے دی اندروں ایک شیر دلیر نکل دائے نا جدا نام حسین ابن علی ہے۔ اے جناب والا کوفیاں دے سامنے چلا جاندہ ہے کہ جہاں کر کے کوفیاں نو پکار دائے نا تے کوفیاں نو اپنا تعارف پیا کرواؤں دائے۔ او کوفے والے او شمر ابن دیاد کی پہ کر دے ہو کیوں میری جان دے دشمن بن گئے ہو؟ مینوں جان دے نہیں میں کونا میں او حسینہ جڑا پیغمبر کائنات دے موڈیاں تے کھیڑیا کردہ سا، میں او حسینہ جڑا محمد عربی صلی اللہ علیہ وسلم دی انگل پکڑ کے مدینے دیاں گلیاں دی اندر گھومیا کردہ سا۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک بڑا طویل خطبہ ارشاد فرمایا، بڑا طویل خطبہ ارشاد فرمایا کہ مینوں پہچان لو تاکہ کل نو قیامت دا روز ہوئے کہ تسی یہ نہ کہو کہ سانو تے دسیا ہی نہیں گیا کہ حسین ابن علی دا اتنا اچھا مقام ہے۔ تے شاعر نے کڑی سونی عکاسی کی تھی، میں حیدر دا جایا حسن میرا بائی تے ہم شیر زینب تے اماں بطولے، میں حیدر دا جایا حسن میرا بائی ہم شیر زینب تے اماں بطولے، میں اصغر دا بابا میں اصغر دا بابا تے غازی دا مولا، میرا نا حسین تے نانا رسول، میں اصغر دا بابا تے غازی دا مولا، میرا نا حسین تے نانا رسول، اے باطل دا پلہ اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا، اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا، میرے نال بچڑے لڑن میں نہیں آیا، تسا نال لشکر تسا نال لشکر میرے نال اصغر، اے دنیا تے جنگ دا پلا کی اصول، میں حیدر دا جایا حسن میرا بائی تے ہم شیر زینب تے اماں بطولے، اے کوفی کی جان اے کوفی کی جان میرا کی وقارے، میرا شان جان دا پروردگار، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حسین ابن علی نے جدو آخری واضح و نصیحت کی تھی، انہا ظالمہ نے ظلم دی انتہا کی تھی۔ آؤ ذرا غور کرنا، آؤ مسلمانوں ذرا غور کرنا، ادھروں میرے امام علی مقام حسنین کریمین دے نانا جان نال پیار کرنے والے ہو، میرے حسین ابن علی نے
جدو خیمے جو باہر نکلے نے آپ دیاں گلاں دا انہاں ظالماں تے کوئی اثر نہیں پیا ہوندا آپ نے جناب والا میدان کربلا دے اندر آ کر کے جدو انہاں ظالماں اوفی لا یوفی انہاں منافقاں دے نال جدو جناب مقابلہ شروع کر دیتا ہے نا ادھروں خیمے دے اندروں جدو نکلے نے اے جناب ایک ننا جیا شہزادہ جدا نام عبداللہ ہے نا عبداللہ بن حسن رضی اللہ کو تعالیٰ عنہ دا شہزادہ ننا جیا شہزادہ خیمے دے اندر پیا ویندا ہے کہ میرے چاچا حسین جڑے نے میرے چاچا حسین ابن علی اے جناب لڑدے پے نے لڑدیاں پتیجے دیاں نظراں چاچے تے پیاں مسلمانوں غور کرنا ایک بحر بن قاب نامی ایج بدبخت ملون دنیا دا ظالم دنیا دا کتا انہیں جناب والا اپنی تلوار دنیام جو بار کڑیا جدو حسین ابن علی تے حملہ کرن والا ہے ادھروں پتیجے نے جدو ویکھیا تے دوروں آواز دیتی او خبیثہ میرے چاچے تے ناوار کری اے جدو عبداللہ بن حسن نے جناب ویکھیا دوروں جناب والا خیمے دے اندر ایک لکڑی ہے نا اس لکڑی نو پکڑ کے دوڑ لا دیتی ہے اپنے چاچے دے قریب آ گئے جدو چاچے دے قریب آمدے نے تے بحر بن قاب نے جناب حملہ کیتا ہے اس ظالم نے تلوار ماری جدو حسین ابن علی تے حملہ کیتا ہے انہاں جا شہزادہ لکڑی لے کے آیا ہے انہیں جناب جدو اپنا ہاتھ اگے کیتا بحر بن قاب دنیا دے ملون نے حملہ کیتا آپ دے جناب بازو تے وجی تلوار آپ دا بازو زمین تے گسیٹن لگ پیا چاچے دیاں نظراں پیاں تے چاچا زمین تے آئے نے آ کر کے اپنے پتیجے نو سینے دے نال لایا تے چاچا حسین فرماندے نے او میرے عبدیجیا اللہ تیری قربانی نو قبول کر لے او صبر کرنا صبر کر ویلا دور نہیں تو اپنے ابا حسن دے نال ملاقاتہ کریں گا اپنے بابا علی دادے دے نال ملاقاتہ کریں گا اپنی دادی فاطمہ دے نال ملاقاتہ کریں گا مسلمانہ لڑائی چل دی جا رہی ہے میرے حسین دے ہونٹ بھی خشک میں آپ دی زبان مبارک بھی خشکے نا اچانک میرے حسین نے اپنے گھوڑے نو اڈی ماری تے نہر فرات دے والے اپنے گھوڑے نو دوڑا دیتا اے کیڑا حسین نا او جڑا نانے دی زبان چوسیا کردا سی کائنات تو سب تو اعلیٰ لواب چوسیا کردا سی اج پانی دے قطرے تو مسلمانہ او حسین جنو اللہ نے جنت دیاں سرداریاں دیتیاں او حسین نا جو پانی تو ترس رہا ہے جنو رب نے حوض کوثر دیاں سرداریاں دیتیاں نے اے حسین ابن علی جدو نہر فرات دے جاندے نے ادھروں شمر دنیا دا لائن تے ملون انہیں آوازہ بلند کیتا حسین نو پانی دا قطرہ نہ پین دے آجے حسین نو نہر فرات تے نہ جان دے آجے حسین نے جا کر کے انج کر کے جدو پانی دا چلو پریا اپنے منہ دے قریب کیتا ہے نا ایک ظالم نے تیر ماریا آپ دی گردن تے آ کر کے لگائے جس چلو دی اندر پانی ہے نا وہ چلو دی اندر جدو خون گریا چلو خون دے نال پر گیا آپ دا پانی منہ تک نہیں گیا آپ نے پانی نہیں پیتا واپس میدان دے اندر آ گئے وہ مسلمان ذرا غور تے کرنا انہاں کوفیاں نے بے حیائی دی انتہا کر دیتی ادھروں جناب والا جدو حسین ابن علی لڑدے پے نے لڑدیاں اچانک خیمے جو آوازاں پیاں ہوندیاں نے آ میرے آویرا سدھو پٹے دے اندر رہن والے آ حسین نو مننا اے نے کہ گلیاں دے اندر بازاراں دے اندر سرہ تو کپڑے اتار کے اج تو گلیاں دے اندر جدو جانا ہے سرہ دی اتوں کپڑا اتار کے جدو بی بی بازار دے اندر حسین دا نام لیندی ہے اللہ دی قسم حسینیت نہیں حسین ابن علی اپنے خیمے دے اندروں جدو نکل دے نے اپنی پین زینب نو بلایا اپنی جناب زوجہ سیدہ شہر بانو نو بلایا آپ نے اعلان کیتا میرے گھر دیو عورتو او میری پین زینب
اے میرے شہزادے قربان ہو گئے نے، اے ویلا قریب ہے، میری جان بھی جان والی ہے، ہو سکتا ہے ظالم میرے نال بھی کوئی ظلم کرن جیڑا انہاں ظالماں نے علی اکبر دے نال کیتا ہے، جیڑا انہاں ظالماں نے علی اصغر دے نال کیتا ہے۔ اے جناب خیمے دے اندر میرا حسین درس پیا دیندا ہے کہ او میرے گھر دی جو عورتوں میری بہنیں، اے میرے نانے دا دین نہیں، میرے نانے نے اس بات تو منع فرمایا ہے، وویلا نہیں کرنا، سینہ کو بھی نہیں کرنی، اپنے سردیاں والیاں نو نہیں کھچنا۔ او میرے ویرا کیڑا دین ہے نا، اج اسی حسین دے نام دے اوتے، او جس دن حسین پانی دے قطرے تو ترس دے رہنے، اسی سبیلہ لا دے میں اسی لوگاں نو جس دن حسین پانی تو پیاسے چلے گئے، او جس دن حسین نو پانی دا قطرہ نہ ملیا، اسی لوگاں نو رجا رجا کے پانی پلانے او تے پھوکے پانی تو ترستے چلے گئے۔ آج تو لوگاں نو جامع شیری بنا کے دینا ہے، میرا حسین دے پانی دے ساتھے قطرے تو ترستے چلے گئے، تے تو لوگاں نو دودھ سوڈے بنا کے پلانا ہے۔ ایک کدھر دا دین تے کدھر دیاں محبتاں نے، محبتاں تے اے نے روزہ رکھیا کر، اور میرے حسین دے نانے دے دین تے عمل کریا کر۔ مسلمانہ جدو حسین ابن علی میدان دی اندر آئے نے، آپ دے جسم مبارک تے 33 نشان تلواراں دے لگے نے، تے 34 نشان آپ دے تیرہ دے لگے نے۔ آپ جناب والا لڑدیاں لڑدیاں انہیں نڈال ہو گئے، آپ اپنی سواری تو تھلے آئے نے، جدو سواری تے تھلے آئے نے، شمر لائن دنیا دا ملون آواز آیا، اپنی فوج نو بلند پیا کر دائے۔ شمر نے آواز بلند کی دیئے نا، اے دنیا دا ملون آوازہ بلند پیا کر دائے، کیوں کام تمام نہیں جے کر دے، نام لے لے کے پیا پکار دائے۔ حسین ابن علی نے جدو انہی بات سنیے نا، حسین ابن علی نے اعلان کیتا، او شمر کیوں انہوں میرے خون تے ابھار رہے آئے، اللہ دی قسم حسین دے قریب جان والا کوئی نہیں۔ اچانک ایک ظالم آیا، آ کر کے جناب زرہ بن شریف تمیمی، آپ نے جناب والا آ کر کے ظالم نے تلوار ماری میرے حسین دے موڑے تے، آپ زمین تے گر گئے نے۔ جدو آپ زمین تے آئے نے، ایک ظالم اگے ودیا، سنان بن انس جناب اپنے دنداں نو پیسدا ہویا میرے حسین دے، اے جناب کلا اکو کلا شیر علی دا تے دشمن سچے کھبے، اے میرا حسین جدو جناب بے بس ہو گئے نے، آپ تے جسم دے اسے تلوارا تے تیران دیاں انیاں ضرباں لگیاں نے، آپ دا سارا جسم لولوانے۔ جدو آپ زمین تے آئے نے، اے اگے ودیا آ کر کے اس گلے دیوتے، اس ظالم نے تلوار پھیریے، جس گردن دیوتوں پیغمبر کائنات محمد رسول اللہ پوسے لیا کر دے سر، انہیں ظالم نے آ کر کے آپ نو ذبح کر دیتا ہے۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ جدو آپ دی گردن نو جدا کر دیتا گیا، اس ظالم نے شور پا دیتا، ایک شور برپا کر دیتا، اور میں ایک بہت بڑے سردار نو ذبح کیتا ہے، میں نو سونے دے نال لد دیو، اور میں نو زیورات دے دیو، میں نو مالو متاع دے دیو۔ جدو عمر بن سعد تک دی آواز پہنچیے، انہیں نو جناب ایک سیڑ تے بلایا، تے کہن لگاؤ ظالمہ پاگل ہو گیا ہے، نال جناب والا جڑا حسین دی گردن اتارن والا، نال مندہ بھی پیائیو میں دنیا دے، اج دے سب تو حسین بندے نو شہید کر دیتا ہے، میں اج دے سب تو حسین نوجوان نو ذبح کر دیتا ہے۔ او مسلمانہ ہر پاسے خوف تاری ہو جاؤ، ادھروں میرے نبی دیاں نواسیاں پیاں رو دیاں نے، علی دیاں گر دیاں عورتاں پیاں رو دیاں نے، انہاں نے جناب والا حضرت امام حسین دی شہادت تو بعد آپ دا سر مبارک چکیا، تے لے کر کے ابن زیاد دی کچہری دے اندر چلے گئے۔ ایک ایڑا سارے نا جیڑا سار جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دے اے جناب کندیاں تے بہن والا جس سر نو محمد عربی چومن والے نے ابن زیاد دی کچہری دے اندر لے کر کے سر حسین چلے گئے جدو سر حسین ابن زیاد دی اے جناب کچہری دے اندر تھال دے اندر لے کر کے جایا جاندہ ہے اے جناب ابن زیاد اپنی تکبر تے نشے دے اندر دے ہاتھ دے اندر ایک سوٹی ہے اس ظالم نے سوٹی نو پکڑیا تے امام حسین دے منہ دے تے لانی شروع کر دیتی اے جدو ہونٹاں تے سوٹی لائی ہے نا تے ادھروں میرے نبی دا صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ دا کلیجہ پھٹیا بڑے ضعیف العمر نے 80 سال دی عمر ہو گئی ہے نا آپ نے جدوں ویکھے آتی اکھاں چوں آنسو جاری نے زاروں کی تار رون لگ پے آپ نے فرمایا او خبیثہ ابن زیاد انہاں ہونٹاں تے چھڑی نہ لا میں اپنی اکھاں دے نال ویکھیا اے جنہاں ہونٹاں تے تو پلید سوٹی پیا لونا ہے انہاں ہونٹاں تے محمد عربی اپنے ہونٹ رکھیا کر دے سر انہاں ہونٹاں دے اتے محمد رسول اللہ اپنے پاک ہونٹاں دے نال بوسا لیا کر دے سر مسلمانہ جدو اینی گل کیتی ہے نا اس ظالم نے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اتے بھی بڑے پورے الفاظ بولے نے مگر جہڑا بھی میرے نبی دی ازواج تے پونکن والا نبی دی اصحاب تے پونکن والا میرے پیغمبر کائنات دی آل تے اولاد دی اتے پونکن والا اللہ انہوں دنیا دی بردہ نشان بنا دے دینے ایک او بندہ ہے جن نے حسین بن علی رضی اللہ کو تعالیٰ عنہ گالیاں کڑیاں سن اللہ نے انہوں دنیا تے انیاں کر دیتا تے جن نے حسین ابن علی دے ہوتا تے چھڑی لائیے ابن زیاد جدو دنیا دا ملعون اس دنیا تو جاندہ ہے نا آؤ ذرا غور کرنا جڑا حسین دا دشمن ہوئے جڑا حسین نال بغض رکھن والا جڑا حسین دے بارے غلط باتاں کرن والا جڑا حسین دے بارے غلط الفاظ بولن والا اے جناب والا ابن زیاد دی لاش پئیے نا اے مسجد دے اندر کئی لاشاں پئیاں نے اچانک جناب شور مچ گیا مسجد دے اندر سارے نے دوڑا لا دیتیاں نے او آیا جے دی آواز بلند ہوئی سارے نے دوڑا لا دیتیاں آن والا کون ہے آن والی اللہ دی مخلوق ایک سپ آیا سپ آ کر کے ابن زیاد دے نک دے وچ وڑیا ایک واری وڑیا کچھ دیر ٹھہریا باہر نکلیا سارے جمع ہو گئے اچانک پھر آواز آئی او آیا جے جدو پھر آواز آئی پتہ چلیا کہ سپ آ کر کے اے جناب ابن زیاد دے نک تھانی وڑدا ہے نا او مسلمانہ جڑا حسین نال بغض رکھن والا دنیا تے بھی ذلیل ہوئے گا کل جہنم دی اگ دے اندر سڑے گا اگ دے اندر سڑے گا اور یہ تو جناب والا جدو میرے حسین دا قافلہ سیدہ سکینہ دا قافلہ سیدہ زینب ابن علی دا قافلہ سیدہ شہربانو دا قافلہ امام زین العابدین دا قافلہ یہ جناب لٹیا جدو کربلا چو نکل دائے نا آدھرہ میں تینوں ایک ہور سین بھی کھاندہ جاما الاحتجاج دی اندر لکھے آئے کہ جدو ایک قافلہ چلدا کوفے دیاں گلیاں دی اندر پیا جاندہ ہے کتے سیدہ زینب ویر نو پیا رو دیاں نے کتے سیدہ شہربانو اپنے سر دے تاج نو پیا رو دیاں نے کتے امام زین العابدین سواری تے سوار نے آپ نو قیدی بنا کے لے جایا جا رہے آئے اے جناب جدو قافلہ کوفے دیاں گلیاں دے اندر جاندہ ہے اے جناب کوفیاں نے پٹنا شروع کر دیتا کوفیاں نے ماتم کرنا شروع کر دیتا بیبیاں بھی رو
رو رہی نے بندے بھی رو رہے ہیں امام زین العابدین دا کلیجہ پھٹیا امام نے اپنی پھپھی زینب کو سوال کیتا بھی پھپھو ذرا مینوں اے تے دسو نا اے بھی رو رہے نے اسی بھی رو رہے ہیں ساڈے دوواں دے وچوں سچا کون ہے جنہاں نے میرے بابے حسین نو شہید کیتا جنہاں نے میرے قزناں نو شہید کیتا وہ بھی تے کوفیاں چو گئے نے وہ بھی تا کوفے دے اندروں گئے نے اگر اے رو رہے نے تے میرے بابے دا قاتل کون ہے اگر اے بھی باویلا پہ کر دے نے تے میرے بابے دا قاتل کون ہے اج جڑا تیریاں گلیاں دی اندر کم پیا ہوندا ہے جدو حسین ابن علی نو شہید کر دیتا گیا اودوں بھی یہ کام ہویا سی تے الاحتجاج دی اندر یہ بات لکھی ہے نا کہ سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ سیدہ زینب نے جدو انہاں کوفیاں نو پٹ دیاں ویکھیا تے جملہ بولیا او کوفے والےو خود ہی میرے ویر نو سد کے خود ہی شہید کر کے خود ہی رونا شروع کر دیتا جے او ظالمو ایڈے وڈے منافق میں نہیں جے ویکھے جاؤ پھر ایک بات حقیقت دے مبنی ہے نا جیڑا بھی پٹن والا پٹ دائے نا سیدہ زینب نے فرمایا میرے ویر تے ظلم کیتا جے ساری زندگی قیامتیاں کندہ تک اپنے آپ تے ظلم کر دے رہو گے اے سیدہ زینب نے لفظ بولے کہ تسی میری سارے قبیلے نو ذبح کر دیتا جے اور امام زین العابدین نے اپنی پھپھی نو سوال کیتا بیماری دے عالم دے اندر لڑکھڑاں دی آواز دے اندر اے پھپھو جان ایتھے اوئی نہیں جنہاں نے میرے بابے نو شہید کیتا میرے قزناں نو شہید کیتا اوتھے نہ دیاں تلواراں مقابلے چ کھڑیاں سن انہوں رو کے سانو سچیا ہو کے وکھاؤ حضرات حسین نال محبت اے نہیں کہ بیبیاں کالے کپڑے پا کے بیبیاں سر تو دوپٹے اتار کے بیبیاں اپنے سینے دے اوتے چپیڑا مارن حسینیت تے حسین نے بات دسی ہے کہ تسی اگر میرے نال محبت کر دے ہو میرے نانے نال پیار کر دے ہو پاویں کربلا دی زمین ہوے تپ دی ریت ہوے پانی ملے یا نہ ملے تمم بھی کرنا پہ جائے تے اکو کام کرنا ہے اور کچھ ہوے نہ ہوے نماز چھڈنی نماز نہیں چھڈنی جیڑا بندہ پنج وقت دا نمازی ہے او نانے محمد دے نال بھی پیار کرن والا ہے حسین نال بھی پیار کرن او حسینی نہیں جیڑا شرابہ پیوے او حسینی نہیں جیڑا بے نمازی ہے او حسینی نہیں جیڑا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرے حقیقی پیار کیے میرے حسین نے کربلا دی زمین تے اپنے اہل و عیال نو درس دیتا میریو بہنوں جدوں میں شہید کر دیتا جاواں قتل کر دیتا جاواں اسے نے اپنے سر تو دوپٹا لاؤنا نہیں ماتم نہیں کرنا واویلا نہیں کرنا صبر کرنا ہے اور جیڑا بندہ حسین ابن علی نے رسول اللہ کی حدیث بیان کیتی ہے فرمایا جیڑا بندہ ماتم کرنے والا میرے نبی دا امتی ہووے امتی کہلواوے امتی بنے ماتم کرے واویلا کرے وین کرے او جانور تے ہو سکدا ہے ایمان والا نہیں ہو سکتا ایمان والا اوے جڑا محمد الرسول اللہ دی شریعت تے عمل کرنے والا ہے اور میرے نبی دی ازواج میرے نبی دے اصحاب اہل بیت نال محبت کردے نے اج اہل حدیثاں کولوں سوال کیتا جاندا ہے کہ تسی حسین ابن علی نال پیار کیوں کردے ہو تے میں آخری دلیل دے کے اجازت چاہواں گا کہ میں حسین ابن علی نال اس واسطے پیار کردا پہلی میری دلیل ہے کہ رب نے کیا انہاں نال پیار کرو دوسری دلیل ہے
کہ حسین ابن علی نال پیار کرنا محمد الرسول اللہ دی سنت ہے۔ تیسری دلیل ہے کہ میرے نبی دی ازواج بھی میرے نبی دی آل نال پیار کرنے والیاں نے۔ آؤ مسلمانوں ذرا غور کرنا، ادھروں جناب والا میرے حسین جدو شہید ہوئے نے، شہادت دیاں خبراں چل دیاں سیدہ ام سلمہ رضی اللہ کو تعالی عنہ تک چلیاں گئیاں۔ سیدہ ام سلمہ رضی اللہ کو تعالی عنہ دے گھر دے اندروں رون دی آواز آئی۔ آپ نے جناب والا عبد المنان رازق صاحب حافظہ اللہ تعالی، آپ نے شان غزل و حسین کتاب لکھی ہے نا، او دی اندر بات نقل کیتی ہے کہ سیدہ ام سلمہ رضی اللہ کو تعالی عنہ موجود نے، زندہ نے، جدوں آپ کو خبراں ملیاں کہ حسین ابن علی کربلا دی سرزمین تے شہید کر دیتے گئے نے، آپ کی اکھاں چوں آنسو آ گئے، آپ نے زارو کی تہار رونا شروع کر دیتا۔ تے سنن والیاں نے سنیا کہ میری تے تواڈی اماں جان حسنین کریمین دی نانی جان نے جملہ بولیا، اللہ دی بارگاہ چ عرض و معروض کیتی، اللہ سونیا جنہ نے حسین ابن علی نو شہید کیتا ہے، اللہ انہاں دی قبر نو اگ دیاں انگاریاں دے نال بھر دے، اللہ انہاں دیاں قبراں نو جہنم بنا دے، اللہ انہاں نو نیز تو نابود فرما دے۔ کہہ دیو آمین۔ او ساڈا عقیدہ ہے کہ جیڑا نبی دی اولاد دے نال ظلم کرنے والا ہے او دنیا تے چلدا پھردا بھی جہنمی ہے، قبر دے اندر بھی انشاءاللہ جہنم۔ اس بات نو عقیدہ بنا لو۔ حسین ابن علی دے نال اسی اس واسطے پیار کردے ہاں کیونکہ رب دا قرآن گواہیاں دیندا ہے، رسول اللہ دی حدیث گواہیاں دیندی ہے، اور ازواج محبت محمد نے پیار کیتا ہے۔ اور سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندیاں نے میں اپنے گھر دے اندر بیٹھی ہاں تے مینوں کسے دے رون دی آواز آئی، رون دی آواز آئی، کوئی رو رہا ہے، زارو کتار رو رہا ہے۔ فضائل صحابہ دی اندر امام احمد بن حنبل نے بھی یہ بات نقل کیتی ہے، آپ فرماندیاں نے مینوں روندہ نظر کوئی نہ آیا، مینوں کوئی روندہ نظر نہ آیا، تے جدوں میں چار پاسے ویکھ لیا تے میرے کناں دے اندر رون دی آواز پئی، تے روندیاں روندیاں کوئی جواب دیندا ہے، اے نبی علیہ الصلوۃ والسلام دی ازواج، میں جنہاں دا سردار واں تے امام حسین رضی اللہ تعالی عنہ دے غم دے اندر اللہ دی قسم اے غم دنیا کائنات دے اندر ہر ایک نے منایا۔ اللہ رب العالمین دی بارگاہ چ دعا گو ہاں میرا خالق و مالک سانو سب نو ازواج محمد، اصحاب محمد اور اولاد محمد صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرنے دی توفیق عطا فرمائے۔ وما توفیق الا باللہ۔